اچھا جی جناب، ساڈے نال اج مہر صاحب آ گئے نیں فیر۔ کیا بات ہے استاد جی، ٹیلنٹ نوں ہمیشہ تسیں پروموٹ کیتا۔ کیہنوں؟ ٹیلنٹ۔ ایہدے چ کاہدا ٹیلنٹ اے؟ نسوار لنگھا جاندا وا۔ آہو، بے پھوکا جا کے بہہ گیا وا۔ دسو ذرا مالکاں نوں۔ نہیں نہیں، بدتمیزی نہیں کردے پہلے۔ بھا جی، گل ایہہ آ، میری گل سنو۔ گل ایہہ آ، ہن کل اوہ آیا سی اپنا عباس۔ جی۔ عباس۔ آ کے بہہ گیا تے میں کہیا، "بہہ جا۔" "نہیں نہیں، میں لتاں گھٹنیاں۔" میں کہیا، "بہہ جا اودھر یار۔" "نہیں نہیں،" کہندا، "استاد جی، میں ایتھے بہنا۔" گھٹن لگ پیا۔ مینوں کسے نے بلایا سی تے میں اودھر چلا گیا۔ ہیں؟ میں کہیا، "اچھا فیر؟" تے اوہ ایداں تے اوہ ایداں تے اوہناں نے نا استاد جی، میں گیا تے اوہناں نے نا تہانوں گل کیتی اک بڑی، تے میں کہیا، "اوئے میرے استاد نوں نہیں گل کرنی۔" میں کہیا، "اچھا۔" اوتھے چلا گیا جدوں، میں کہیا، "فیر؟" فیر نا اوہ مینوں کہندے، "تینوں کنی تنخواہ دیندے آ؟" میں کہیا، "اینی۔" اوہ کہندے، "اسیں تینوں ڈیڑھ گنا دیاں گے۔" فیر نا، ہاں، فیر نا ایہہ گل ہو رہی آ تے اودھروں فیصل دی انٹری ہوئی۔ فیصل نے آؤندے ای، "جناب جی، استاد جی، او چلو انج آ، انج آ، ایہدی بھین نوں، ایہدی ماں نوں انج آ، چلو استاد جی کوئی نہیں، ہیگا ایداں دا وا، چلو فیر وی ساڈا پتر آ، چلو فیر وی آ گیا۔" میں کہیا، "پہلے اوہ گل تے سن لا، کہن کی ڈیا۔" کہن کی ڈیا وا؟ پہلے اوہ تاں کہندا، "ہیں کی؟" میں کہیا، "بہہ ایتھے، دس۔" میں کہیا، "ہاں جی، میں اوتھے گیا سی، میں ایداں گیا سی، میں اوداں گیا سی اوتھے۔" تے فیصل کہندا، "تیری۔" اوہ نا میں ایداں، میں ایداں، اوہ مینوں کہندے ایداں، میں اوہنوں کہندا ایداں۔ اچھا۔ تے میں کہیا، "ہاں جی فیصل صاحب، ہن دسو۔" "نہیں، نہیں، نہیں استاد جی، بس۔" اوہ تے ساڈا ڈیڈ لائن آ نا، ختم۔ Red line. Red line, dead line, سارا کجھ ختم۔ میں اوہنوں کہیا، میں کہیا، "یار، تینوں اینی نہیں سمجھ آ رہی؟" بلکہ اوہنوں، اچھا، اسیں پاگل آں کہ تسیں عباس نوں بہہ کے عقلمندی سمجھا رہے او، گل سمجھا رہے او۔ اس طرح ای۔ تے ایہہ تسیں بیوقوف او۔ صحیح گل، ایہہ بیوقوف۔ ہاں جی۔ تے ہن نہیں، نہیں، میں کہیا تے فیر توں کیتا نہیں، توں ظاہری بات آ، توں چلا گیا، تیری سیلری، تیرا گل بات۔ تے فیصل نوں کہہ رہیا، "فیصل بھائی، میں نا صرف چار پنج شو کرنے آ اوتھے، فیر نہیں میں کرنے بعد چ۔" واہ۔ Bye bye. Faisal کہندا، "تیری۔" میں اوہناں نوں بڑے پیار نال گل سمجھائی۔ باہر بڑا کھچیا فیصل بھائی نے۔ نہیں، نہیں، اوہ تے وی بیوقوفی آ۔ گل صحیح ایہہ اے، میں اوہنوں بڑے پیار نال اک گل سمجھائی۔ میں کہیا، "ویرے، گل ایہہ اے، میری گل سن، توں اپنا گھر دیکھ، ڈنگر دیکھ۔ توں اوہناں نوں کہہ جی میں اوتھوں روپیہ لینا سی، اوہناں نے کہیا اسیں تینوں ڈیڑھ دیاں گے، اوہناں نے کہیا بسم اللہ دیو تے ایڈوانس دے دیو اک مہینے دا۔" ہاں، صحیح۔ ٹھیک آ؟ تے یا میں کہیا توں پر شو کر لا اوہناں دے نال، کہ مہینہ پتا نہیں کدوں نا تینوں 22 دناں بعد موت پے جے۔ ہاں۔ اوہناں نوں چوتھے دن ای تیری سمجھ نہ آوے۔ ایداں ای ہونا۔ ٹھیک اے نا؟